دیں مر سا ہجلا دیواری اکبر نمل آج بد گئی بیماری اٹھنا میں سنگ دے ہڈاڈی شریف پہنے بچھوڑے گیتا ضعیف اٹھنا میں سنگ دے ہڈاڈی شریف پہنے بچھوڑے گیتا اکبر نولیا تے وج گئی بیماری میں تے کرو تا میں یت میں نیروزی ناول کے آیوں قبر میں نیروزی میں تے کرو تا میں یت میں نیروزی ناول کے آیوں قبر میں نیروزی اکبر نولیا تے وج گئی بیماری بیمار روندی رہی زندگی ساری اکبر نولیا تے وج گئی بیماری وعدے دے اکبر میں اٹھ تو لایا رہنے دلاوا ول کے وج گئی بیماری میت بچایا عابد مہاری اکبر نولیا تے وج گئی بیماری وعدے سے اکبر میں اٹھ تو لایا رہنے دلاوا ول کے نایا میت بچایا اکبر نولیا تے وج گئی بیماری میت بچایا عابد مہاری اکبر نولیا تے وج گئی بیماری شیاں تے سم کے زندگی گزاری اکبر نولیا تے وج گئی بیماری